طوفاناں وچ میہ تے ہنیری وچ اتنے 100 سال سلا سکدا ہے او رب قیامت دے دن ریزہ ریزہ وجود ہو جائے کہ اس وجود نو اس صفوف نو وجود دیاں بکھریاں ہویاں ہڈیاں تے اعضاء نو اکٹھا کر کے دوبارہ زندگی بھی عطا فرما سکتا اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اللہ اعلم بما لبثوا لہ غیب السماوات والارض ابصر به واسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه احدا صدق اللہ العظیم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم درود شریف انتہائی قابل سعادت احترام بزرگوں عزیز بھائیوں، ساڈا یہ عقیدہ ہے، بلکہ ہر مسلمان دا یہ عقیدہ ہے کہ اللہ پاک دا کوئی کام حکمت تو خالی نہیں ہوتا۔ اللہ تعالی دے ہر کام دے اندر کوئی نہ کوئی او دی حکمت دا راز مخفی ہوندا ہے۔ گو میں اور تسی اپنی کم علمی دی بنیاد تے، کم عملی دی بنیاد تے، عدم بصیرت دی بنیاد تے پرکھ نہیں سکدے، سمجھ نہیں سکدے
لیکن سچی بات یہ ہے کہ اللہ پاک نے ایک ذرے تو لے کے حضرت انسان تک جتنی بھی مخلوقات نو پیدا فرمایا ہے، انہاں دے پیدا فرمان دے اندر، تخلیق کرن دے اندر بھی او دی حکمت دے راز پوشیدہ ہے۔ اللہ دے چاند بندے، بزرگ، ولی اج کل تے زندہ تے درکنار مردے بھی بڑا کچھ جان دے نا۔ یہ رب دے یار نے، رب دے ولی نے، بزرگ نے، انہاں نو کوئی پتہ نہیں کہ اللہ پاک سانو اپنی توحید دی دلیل بنا کے قوم دے سامنے پیش کرنا چاہتے۔ خود اپنے آپ نو بھی خالد دا علاج ہونے والا ہے۔ انہوں پوچھو پچھلے جمعے کتنے سی؟ سرے عام عدالت لگے گی ہن تیرے خلاف ہے۔ توجہ ہے؟ یہ یار تے ہے نے نا رب دے، بزرگ بھی نے، ولی بھی نے۔ اج اسی تے صاحب قبر نو جا کے کہنے ہیں نا ساڈے لیے دعا کر، ساڈی سفارش کر، تیری قبر تو میں روڈ لے کے چلنا، مجھ دے گل بننا گا، مجھ نو شفا مل جائے گی۔ اے فوت نہیں ہوئے، ستے پے نے۔ گل سمجھ رہے ہو؟ کوئی نہیں سمجھ رہا، ایڈی اوکھی گل تے نہیں نا سمجھی جا۔ ستے پے نے، ستے پے، فوت نہیں ہوئے۔ اللہ فرماندے نے میں جو جاننا ہور کوئی نہیں جانتا۔ تہاڈا بادشاہ دے خلاف بغاوت کرنا، ایدے وچ بھی میری حکمت۔ تہاڈا دوڑ لا کے کتے سمیت غار وچ آنا، ایدے وچ بھی میری حکمت ہے۔ پھر تہاڈے تے تہاڈے کتے تے نیند دا غلبہ طاری کر دینا، ایدے وچ بھی میری حکمت ہے۔ ربا اسی نہیں جان دے، فرمایا ہے نہیں جاننا، میں جاننا کہ جدوں لوگ رولا پان گے کہ قیامت کوئی نہیں، لوگ رولا پان گے کہ مرن تو بعد زندگی کوئی نہیں، میں تانوں ستیاں نو بیدار کر دیاں گا۔ میں آکھاں گا اٹھو، میری توحید دا نشان بن جاؤ، منکرین قیامت دے سامنے دلائل و براہین دی دیوار بن جاؤ، اور انہاں نو سامنے آ کے کہو جیڑا رب بارشاں وچ، طوفاناں وچ، میہ تے ہنیری وچ اتنے 100 سال سلا سکدا ہے، او رب قیامت دے دن ریزہ ریزہ وجود ہو جائے کہ اس وجود نو، اس صفوف نو، وجود دیاں بکھریاں ہویاں ہڈیاں تے اعضاء نو اکٹھا کر کے دوبارہ زندگی بھی عطا فرما سکتا۔ اور حدیث دے اندر ایک واقعہ مذکور ہے، کی لکھنا ہے تساں؟ شعر لکھنے نے، اور ہن کی دسو کی لکھنا؟ تو تے کہندا سی میں اگلے جمعے آنا، اج پھر آ گیا۔ توجہ ہے؟ خطرے بڑے نے،
حدیث میں نعمت کے طور پہ کہنا میں بھی انشاءاللہ فیصلہ کر لیا بھی گلاں تانوں سچیاں دسنیاں جی شروع دا کیتا اے وہ فیصلہ ہے نا جویں اسی کہنے ہیں نا اہدنا الصراط المستقیم یہ مطلب نہیں کہ اگے اسی پٹھے راہ تے چلنے ہیں تے ہن سیدھا منگنے ہیں مطلب یہ کہ ربا جڑا سیدھا راہ دتا ہی او دے تے سانو قائم رکھ اسی ہٹیے نہ اے دے تو اللہ بڑا گناہگار ایک بندہ بڑیاں خطاواں بڑیاں غلطیاں بڑے گناہ اکٹھا کر لیا اپنے صاحب زادیاں نے اوے پترو بندے دیو پترو میری موت دا ٹائم وقت قریب آ گیا ہے میں گناہ اینے کیتے نے جو اللہ پاک دے سامنے جان دی ہمت نہیں پہنی بڑا گناہگار ہوں میں اچھا جی ہاں میرے مرن تو بعد مینو اگ وچ جلا دیو قربان جاواں دین تو ہندو تے کھتری ساڑ دینا اپنی لاشاں نو حدیث وچ واقعہ بھی اسے نوعیت دا آ گیا پاویں گنگا وچ سٹو پاویں جلا کے راکھ کر دیو رب دی ملاقات تو بچ نہیں جے سکدے بیٹا میں بڑیاں غلطیاں کیتیاں میں بڑے گناہ کیتے نے میں بڑے جرم کیتے نے بیٹے جدو میں مر جاواں تے مینوں دفن نہ کرنا او دا ایک اپنا خیال سی مینوں ساڑ دینا جدو میرا ماس گوشت جل جائے راکھ دے ٹھیر دے وچوں میریاں ہڈیاں اکٹھیاں کر لینا میریاں ہڈیاں لے کے پیس کے انہاں ہڈیاں دا پیس پیس کے صفوف تے سرما بنا لینا سرما بنا کے جدو تیز ہوا چلدی ہوئے ہوا دے وچ چھٹا دے دینا میں ذریاں چ رل جاں میں پانی دی گہرائی وچ مل جاواں نہ رب دے متھے لگاں دا نہ جواب دینا پائے گا واہ قدرتاں والیا جدو تو رحم کرن تے ہونا ہے تے تینوں گناہگاراں دیاں کہو جیاں اداواں پسند آ جاندیاں نے انہیں آخیا میں اکھ نہیں ملا سکدا بڑے جرم کیتے نے اسی طرح ہویا اولاد نے لاش جلائی صفوف بنا کے جدوں فضا چ بکھیریا اللہ فرماندے نے میں اودیاں ساریاں ذریاں نو اکٹھا کر کے کیا کن کنجے دا کھڑو گیا سامنے میں کیا دس ہوئے کتھے جائیں دا نکل کے لا دھوڑ اللہ فرماندے نے مرن تو بعد تیرے نال کھیکھن بڑے ہوئے نے تیری وصیت دے مطابق جاندا تے میں ہے ہاں پر مینوں اپنے منہوں دس تو انج کیوں کیتا الہ العالمین میں بڑے گناہ کیتے سن ربا میں بڑیاں غلطیاں کیتیاں سن اے اللہ میرے وجود تے نے وال تے لوں بھی موجود نہیں جننے کو میں اپنے وجود تے گناہ کر بیٹھا ہوں میرے دل وچ خیال پیدا ہویا گناہاں دیاں اینیاں پنڈاں اٹھا کے میں اپنے رب نال ملاقات کیویں کر سکنا وا اے اللہ مینوں شرماں دیاں سن یا اللہ مینوں حجاب آندا سی یا اللہ
میں شرم دی وجہ تو تیرے سامنے آ نہیں سکدا، تیرے سامنے میں کھڑا نہیں سا ہو سکدا۔ اللہ فرماندے نے جا جے تو اپنے گناہاں تے اینا شرمسار ہو گیا ہے تے میں اپنی رحمت نال تینوں دوزخ دا نہیں جنت دا سرٹیفکیٹ عطا کر دینا۔ واقعہ دسیا کہ لوگو قیامت دا انکار نہ کرنا، اے نہ کہنا کہ اللہ پاک دوبارہ زندہ کیویں کرے گا۔ جیڑا اللہ اے سرمے تے صفوف ورگی چیز تو پھر بندہ بنا سکدا ہے، نا نا نا، جیڑا پہلا تینوں عدم وچوں وجود چ لیا سکدا ہے، تینوں تے اپنی حالت دا پتہ کوئی نہیں۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ میرے بندیا ایک تیرے تے ایہو جہا بھی زمانہ گزرے ہے جدوں تو قابل ذکر چیز ہی کوئی نہیں سہ، تیرے تے ایہو جہا دور بھی گزرے آئے کہ کپڑے نال لگ جائیں تے کپڑا ناپاک ہو جاندا سی، ایہو جہا تیرے تے وقت بھی گزرے ہے۔ میں عرض کر رہا سا میرے بھائی، اللہ فرماندے نے میرے ہر کام وچ حکمتاں ہوندیاں نے، جدوں لوگ قیامت دا انکار کرن گے تے میں غار والیاں نو بیدار کر کے منکرین قیامت لئی نشان پیدا کر دیاں گا۔ تانوں یاد ہوئے گا پچھلے جمعے انج دیکھ رہے درہم ہے کیوں حاجی جی؟ حاجی صاحب بھی بڑے غور نال پیسیاں نو ویندے نے، کھوڑی ہوڑی کنجوس ہوندے جاندے نے، تہاڈی ساری طبیعت ہن بے نظیر تے جا رہی، بڑے کنجوس ہو تسی۔ مجال ہے جے مینوں انہاں ٹوپی بنوا کے اس سال دتی ہوے یا کیا ہوے چل تو کیب بنوا لے بس اے میں 50 روپیاں دی، میں کسے دن غصے چ بھی سٹ دینی لا کے بطور احتجاج۔ اللہ اللہ خوش رکھے جی، حاجی صاحب ساڈے جیندے رہن، تسی بھی سارے جیندے رہو، اللہ سب تے اپنی رحمتاں دا نزول فرما۔ انج پکڑیا، توجہ توجہ، دکان والے نے گاہک ول ویکھیا، گاہک نے دکاندار ول ویکھیا، وہ کہندا ہے آ مینوں سکہ تے پرانا لگدا ہے، اے روپیہ تے پرانا لگدا ہے۔ بعض نے تملیخہ نام لکھیا صحابہ کاف دے اس بندے دا جڑا شہر وچ آیا، او کہندا ہے دکاندار صاحب ایک رات وچ سکہ پرانا کیویں ہو گیا ہے، اسی تے اتھوں کل گئے ہاں، سبحان اللہ، اور بلند آواز نال، اسی تے اتھوں کل گئے ہاں، ایک دن یا دن دا کچھ حصہ آرام کر دے رہے ہیں تے اسی اللہ دے بزرگ تے ولی، پر اسا اپنی بحث نو بھی اللہ دی طرف منسوب کر دیتا ہے کہ اللہ ہی جان دے اسی کنا چر ستے رہے ہیں، تاکہ دنیا نو پتا چل جائے کہ پاویں اسی اللہ دے یاراں جنہاں نو اپنی کیفیت دا پتا نہ ہوئے او آن والیاں دی منادی نو کیویں سن سکدے نے، او مرن تو بعد کسے دیاں صداں تے پکاراں نو کیویں سن سکدے نے، کیویں انہاں دیاں حاجت روائیاں تے مشکل کشائیاں کر سکدے نے۔ اچھا تو مہربانی کر چھیتی چھیتی مینوں روٹیاں دے، میرے یار پہ اڈیک دے نے، میرے سجن پہ اڈیک دے نے، نالے گل سن میرے سجنا تے ساتھیاں میرے رفاقا نے مینوں اے پابندی لائی سی ذرا ویکھ کے جائیں، ذرا دھیان نال جائیں، ذرا ویکھ کے جائیں، اس واسطے ویکھ کے جائیں، اس واسطے ذرا غور کر کے جائیں کہ انہم یظہروا علیکم یرجموکم او یعیدکم فی ملتہم ولن تفلحوا
इज़न आबादा। जरा ध्यान नाल जाए, जे असी पकड़े गए ते या ते सानू संगसार कर दिता जाएगा, या सानू आबाओ अजदाद दे दीन दी तरफ लौटान ते लौटन ते मजबूर किया जाएगा। छेती कर रोटी दे अल्लाह शाला दुकानदार किसी दी गत ना बनाओ। आमीन चाखो। आंदा अच्छा पकड़िया दिरहम जड़ा भी सिक्का सी, दूजे वाल सुटिया होया वेखे ना आ की ये यार। वो आंदा ये साडे जमाने दा ते नहीं लगदा, साडे जमाने दा ते ये अजकल दा ते सिक्का नहीं। वो तमरी खान खड़ा है, कहंदा रब्बा इलाहुल आलमीन मैनू कुछ हो गया या इन्हां नू कुछ हो गया। या अल्लाह इन्नियां तब्दीलियां एक रात विच किवें आ सकदियां ने। उन्हें तीसरे वाल सुटिया, चौथे वाल सुटिया, सारे दुकानदार इकट्ठे हो गए। एक ने आके तमरीखा नू बाजू तो पकड़ लिया, कहंदा गल सुन सच्ची बोल, सच्ची बोल, ये खजाना किथों ले आई, ये दफीना तेनू किथों मिलिया है, ये खजाना तेनू किथों मिलिया है। सानू भी हिस्सेदार कर, सानू भी दस तू ये पैसे किथों लेने। तमलीखा कहंदा मेरे नाल बहस ना करो, मैनू दसो दकियानूस किथे वे, बादशाह किथे वे, ओ बुतां दियां नजरां ते नियाजां लैण वाला किथे वे, गैरुल्लाह दियां मनतां ते मनौतियां करन वाला किथे वे, गैरुल्लाह नू सिजदे कराण वाला किथे वे। ये सारे कहन लगे सानू ते तू पागल लगना है। कमलीका कहंदा चलियो, तुसी कहंदे हो तू कल्ला पागल है, मैं कल्ला नहीं, मैनू तुसी सारे पागल लगदे हो। मैं पागल नहीं, अपने दिमाग दा इलाज कराओ। ना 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 असी ते कल गए हाँ, कहते हो सदियां बीत गई इस सिक्के नू, बड़ा वक्त बीत गया है, बड़ा टाइम गुजर गया है। जे इन्ना दौर गुजर गया ते साडे कपड़े फटे क्यों नहीं, और साडा ते लिबास भी ताजा है। असी सौ के उठे हाँ, तबीयत गुलाब दे फुल वांगू हल्की है, असा महसूस ही नहीं कीता, सानू थकावट दे आसारी कोई नहीं आए। ए बली ने पर इन्हां सुतियां नू ते ए भी पता नहीं कि रब दे फरिश्ते साडे पासे बदल दे रहे ने, साडियां करवटां तब्दील कर दे रहे ने। ए मियां मामला चलदा गया, मजमा इकट्ठा हो गया, लोग इकट्ठे हो गए, सारे इकट्ठे हो के वक्त दे बादशाह कोल चले गए ने। बादशाह दा जाके दरवाजा खटखटाया, वक्त दा बादशाह ताज दा लिबास पहन के अल्लाह दे दरबार विच रो रहे हैं। ए अल्लाह मेरी कौम विच इख्तिलाफ पैदा हो गया है, अद्धे कहंदे ने कयामत आएगी, अद्धे कहंदे ने कयामत कोई नहीं आनी। बादशाह रोंदा है पिया, आवाज आंदी है उठ बुआ खोल, उठ दरवाजा खोल, मैं तेरियां दुआवां सुन लईयां। सुनदा ते मैं सारियां दियां वां, उठ बुआ खोल, तेरी दुआ दी कबूलियत आप टुर के तेरे दरवाजे ते आ गई है। जो तू चाहता सैं तो कहता सैं रब्बा कोई बुरहान दिखा, या अल्लाह कोई दलील दिखा, या अल्लाह पाक इन्हां लोकां नू कोई निशान ते वाकया दिखा। उठ दरवाजा खोल, दरवाजा खोलिया, अंदर दाखिल होया। बादशाह सलामत है, झगड़ा है नहीं की होया? अहे जी आ जड़ा बंदा जे ना देखो केड़ा सिक्का कोई पुराने जमाने दा लेके आया जे, इनू मिलिया जे दफीना है जी, सिक्का पुराना है। ये कहंदा असीं कल छुपे हाँ, ये कहंदा एक दिन, ये कहंदा एक दिन पहले दी गल, एदियां गल्लां दा रबत कोई नहीं, एदियां गल्लां दा जोड़ कोई नहीं। इनू तुसी पुछो कौन है ते कित्थों आया, इहदे नाल गल करो, मामले की तहकीक करो। बादशाह ने आंसू पोंछे,
کہندا یار میرے تے فیصلہ نہ سٹو میں تے آپ بڑا پریشان ہاں لوکی کہندے نے قیامت نہیں ہونی تے میں ملک دے اندر تفرقہ بازی برداشت نہیں کر سکدا تفرقہ بازی برداشت ایک ساڈی گورنمنٹ ہے جیڑی آپ ماشاءاللہ دانا سٹ دیئے بریلوی وابیاں نہ لڑن وابی دیوبندیاں نہ لڑن دیوبندی کسے ہو نہیں پتا ایسے ایجنٹ موجود نے جیڑے ایک دوسرے دے خلاف سازشاں کرنے چ مشغول نے جنہ چر مولوی لڑدا رہا گورنمنٹ دیاں موجاں سیاسی لوکاں دی موج سیاسی لوکاں نو عیش جنی دیر تک مولویاں نے لڑدیاں رہنا مولویاں نے بول تے چھڈو تے جدن انہاں دی صلح ہو گئی جدن انہاں دی صلح تے حکومتاں گئیاں سن 77 دا تساں تے دور دیکھیا ہونا بول تے چھڈو تحریک نظام مصطفیٰ دا میں تو اس ویلے تیسری چ پڑھدا سا تیسری جماعت وچ سمجھے ہو میں بڑی اچھی طرح یاد ہے میٹرک تک 9ویں کلاس تک امتحان معاف کر دیتے گئے سن اس تو مینوں یاد ہے بھی ساڈے ماسٹر صاحب بڑے کوڑے سن سانو بغیر امتحان تو نہ اگلی جماعت چ نہیں سی بیٹھن دیتا بڑی اچھی طرح مینوں یاد سن 77 دی بات مولوی اکٹھے ہوئے تو ریاض جی ہوں کسے مولوی دا منہ بی بی ول کسے مولوی دا منہ بندے ول کوئی کہندے نے سانو پتہ ہی نہیں انہاں جو بندہ کون ہے تے بی بی کون کمال دی گل ہے بھائی ہاں نہیں گل بھی تے صحیح ہے نا بے نظیر نو داڑھی ہے تے نواز شریف نو ایڈی تو نہیں تک رکھی سی بے نظیر دیاں مچھاں ہیں کوئی نہیں نواز شریف دیاں تے ہونیاں نے بڑی گل ہے پتہ کیویں لگے اس بھی میرا مطلب ہے میں گزشتہ جنہ خوشاب جا رہے اساں سرگودے تو اسی بیٹھے تھے ساڈے تو اگلی سیٹ تے درمیانی شخصیت بیٹھی سمجھ دے ہو درمیانی وہ جوڑا شوڑا کسیا تے فل میک اپ کیتا تے میری نظر پئی تے میں حقیقت میں سمجھا کوئی لیڈی سواری بیٹھی اور اے مینوں تصور کہ یار کنا فوش اس نے میک اپ کیتا ہے اور کی میرا مطلب میں وہ جس وقت جا کے میں بیک سائڈ تے بیٹھا پچھوں دوپٹہ ڈگا ماشاءاللہ پھر جوڑا کی جویں اروڑی ہوندی ہے سبحان اللہ نہ کٹا جمیا جڑ ہن نال دن میں کہیا کیڑی شے وے منڈا بڑا سیاںا سی مینوں آندا بٹو صاحب اے جہنم دی حور ہے خوب پتہ ہی نہیں لگدا بندہ کون ہے تے بی بی کون تے بچنا انہاں چیر اساں کوئی نہیں جنی دیر تک اسی کسے بندے دے بس نہ اللہ پاک کوئی ملک و قوم دا ہمدرد پیدا فرماوے بلند آواز نہ اللہ پاک اس خلفشار نو اس پریشانی نو دور فرما دے یقین فرماؤ ہاں اتنا عدم تحفظ میں تقریباً سارا ہفتہ ہی باہر دیا گھر تو اور ضلع سرگودا ضلع خوشاب میاں والی سائڈ دے پروگرام اور آخری 4 دن کا میرا دورہ ضلع بہاول نگر اور ضلع بہاول پور دا سی میں جو حالات دیکھ رہا اور جس طریقے دے نال دوران سفر اسی اپنے آپ نو عدم تحفظ محسوس کرنے ہاں کہ خدا ہی بہتر جانے اج ایک وائز ایک خطیب آدمی تے درکنار عام گلی وچ ٹرن والا کوئی بندہ یا بچہ محفوظ نہیں دیکھیا ملتان بم دھماکہ ہویا تانگے جو ہویا معصوم بچیاں دے پرخچے ہوئے کل دی غالباً اطلاع دے مطابق کراچی وچ پتہ نہیں 30 کے 35 آدمی شہید آئے دن اے شور آئے دن اے ہنگامہ
آئے دن بربریت کراچی دے حالات باعث تشویش نے، باعث تکلیف نے، باعث دکھ نے۔ اسی مسلمان ہاں، ساڈی مثال بقول سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کہ ساڈی مثال ایک جسم دی مثال ہے۔ اکھ نو درد ہوئے پورے جسم نو تکلیف، پیر نو درد ہوئے پورے جسم نو تکلیف، سر نو درد ہوئے پورے جسم نو تکلیف، میاں دل نو درد ہوئے پورے جسم نو تکلیف، کراچی تکلیف ہوئے تاوی پورے پاکستان نو تکلیف۔ کی خیال ہے؟ اسلام آباد وچ کوئی واقعہ تاوی پورے ملک نو تکلیف، لاہور وچ کوئی واقعہ تاوی پورے ملک نو تکلیف۔ تسی سوچو گے کہ مولانا حالات حاضرہ تے نہ بولو، میں گل نہ کراں دسو کدے اگے کراں؟ کیا ایک راہ جاندا بچہ گولی دا نشانہ بن جائے؟ مینوں حق نہیں پہنچدا میں اودے تے آنسو بہاواں، عورتاں بیوہ ہو جان میں خاموش رہاں، میرے کول جیڑا ذریعہ ہے میں استعمال کیوں نہ کراں؟ وقت دی حکومت عقل کے ناخن لے، وگرنہ تجھے بیوہ عورتوں کی سسکیاں لے ڈوبیں گی، تجھے یتیم بچوں کی آہیں لے ڈوبیں گی، تجھے تڑپتے ہوئے نوجوانوں کی لاشیں تیرے سوال کا سبب بن جائے گی۔ دفاع کر، تحفظ پیدا کر، ملک کو اسلامی شاعر کے مطابق بنا، اسلام کے مطابق اسے چلا، دین کی شاہراہ پر اسے گامزن کر، وگرنہ سوچ اگر عمر ابن خطاب دریائے فرات پر کتا مر جائے تو اس کے جواب دہ ہوں گے، تو پھر سن قیامت کے دن معصوم بچوں کا ہاتھ ہوگا، تیری چادر ہوگی۔ ہوگی یا نہیں ہوگی؟ ہوگی نا، چادر ہوگی۔ تینوں پرواہ ہی کوئی نہیں، تم آکھی میں ادن چادر لواں دی نا، کم نہیں مکے، میں ننگے سری بیٹھی رہی اس سے چادر پھڑے گا تو نا جدے اتے ہوئے گی۔ بہاول نگر میں گیا، ایک شہید کارکن دی متعلق کانفرنس سی، اوتھے میں پہنچیا، ساتھیاں نے میں دسیا کہ جی گزشتہ جدو تسی تشریف لے آئے سو تے جڑے قاری صاحب نے تہاڈی دعوت پکائی سی وہ شہید ہو گئے۔ میں بیان نہیں کر سکتا مینوں کتنا دکھ ہویا۔ تقریباً 45-50 سال دے قریب وہ آدمی، سکول ٹیچر نال قاری، کوئی او دا جرم نہیں، کوئی وہ بیچارہ تقریر نہیں کردا، خطاب نہیں کردا، صرف او دا یہ جرم سی کہ اس مصطفیٰ دیاں غلاماں دیاں سپاہیاں وچ اپنا نام لکھا لیا سی، صرف او دا یہ جرم سی۔ نماز پڑھا کے جا رہے کار چ گنڈے آئے نے، انہاں فیرنگ کر کے تے موقع تے اس نو شہید کر دیا۔ کراچی دیکھو کی صورتحال، ملتان دیکھو کی صورتحال، آئے دن کسے نہ کسے مقام تے سپاہ صحابہ دیاں کارکناں دے اوتے ظلم، ستم اور تشدد کیتا جا رہے ہے، بے گناہ کارکناں نو ریسٹ کیتا جا رہے ہے، جیل دے اندر بند کیتا جا رہے ہے۔ ادھر ایرانی لابی، یہودیت کے ایجنٹ تمہارے قاریوں کو، مولویوں کو صفحہ ہستی سے مٹا رہے ہیں، اور ایک آپ ہیں جو سادگی سے کہتے ہیں مولوی صاحب ویکھو بھلا ہن تساں بھی پستول رکھنا شروع کر دیتا، ویکھو ہاں بھلا تسی چنگے مولوی ہو، جڑا بندہ سامنے گولی لے کے آوے ہاتھ بن کے کھلو جایا کرو، موسٹ ویلکم، مارو ماشاءاللہ، سیدھی ذرا ادے کر کے ماریا جے دل اس پاسے ہوندا، دل کہڑے پاسے ہوندا، کھبے پاسے کہ سجے پاسے؟ دسو میں نے، میں اوتے ہاتھ رکھنا ہے، اگے کھڑے ہو جو میرے بھائی، انج نہیں۔ سنیاں دے مولوی مک گئے نا تو سنیاں مک جانا جی، گل یاد رہے۔
وہ شیعہ دا تے ساجد نقوی بھی وہی کام کردا ہے جیڑا نکا جا میراثی کردا ہے، ٹھیک ہے نا؟ او دا کام بھی قوم نو روانا، واقعہ کربلا انہوں بھی یاد ہے تے انہوں بھی، انہاں نو مولوی دی کوئی ضرورت نہیں، شیخ الحدیث دی تینوں ضرورت ہے، مفتی دی تینوں ضرورت ہے، قاری دی تینوں ضرورت ہے، خطیب دی تینوں ضرورت ہے، واعظ دی تینوں ضرورت ہے۔ تو آپ دس کہ امیر شریعت نہ ہوندا تینوں انگریز دے خلاف بغاوت دا درس کون دیندا؟ تو آپ دس کہ شیخ القرآن نہ ہوندا اہل بدعت دے خلاف تینوں یلغار دا درس کون دیندا؟ آپ دس کہ حق نواز نہ ہوندا تے شیعت دے مکروہ چہرے تو نقاب کون الٹتا؟ سنی مولوی پہ اعتماد کر، یہی وہ ہستی ہے جو تیری پیدائش سے لے کر قبر کی دہلیز تک تیرے ساتھ وفا کرتی ہے۔ اللہ پاک، میں اپنی گل نہیں کرتا، میں تو نہ عالم نہ فاضل نہ خطیب نہ واعظ، میں تو علماء دا خاک پائے بھی نہیں، خدا را جڑے علماء نے انہاں دی خدمت کریا کرو۔ اج کل سب تو سوکھا کام پتہ کی ہے؟ مولوی تے نکتہ چینی کرنا، ٹھیک ہے؟ اور نکتہ چینی بھی کٹ، نکتہ بہتا، چینی بول دے چھڈو، چینی کٹ تے نکتہ کیسا؟ آج آپ 5 منٹ لیٹ آئے، ادھر ایک آ گیا، قاری صاحب آپ کل کہاں تھے؟ انٹرویو دیو پہنا سارے ہم، اسی کتھے گئے، ساڑی کی مصروفیہ، اسی کی کھادا، کل کی پکونا، پرسوں کی ہونا؟ مولویاں دی تے موت ہے جناب، ماشاءاللہ عید لگی ہے، کیا بات ہے مولوی ہوراں دی، کیا نہ جے نبی دا مکی دور یاد رکھ دے ہو نا تے پیغمبر دے مدینے دے بھی حالت ویکھو۔ امی عائشہ فرمادیاں نے ساڈے گھر دے اندر غریبی دی وجہ تو فاقہ نہیں سی ہوندا، فیاضی دی وجہ تو فاقہ ہوندا سی۔ ساڈے گھر تے جدن عثمان آ جاندا سی کئی اونٹ گندم دے آ جاندے سن، جواں دے آ جاندے سن، یہ تے ساڈی فیاضی ہوندی سی۔ اللہ پاک تانوں علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اور بلند آواز نال میرے بھائی میں عرض کر رہا سا، بادشاہ کہن لگا میں تے اگے رونا ہوا پیا، بلند آواز نال سبحان اللہ دی لوڈ شیڈنگ نہیں ہونی چاہیے، ماشاءاللہ۔ بادشاہ کہن لگا میرے کول کیوں آئے ہو؟ کہن لگے جناب اینو پوچھو نا، اینے اے خزانہ کتھوں لے آئے، اینو اے دفینہ کتھوں ملے آئے، اینو اے مال کتھوں ملے آئے، اینو اے زر کتھوں ملے آئے۔ بادشاہ نے آنسو صاف کیتے، تملیخہ دی کانڈ تے ہاتھ رکھیا، کہن لگا گل سن میری، تیری مہربانی، میں تے اگے بڑیاں دکھاں وچ لگا پھرنا وا، میں تے قوم دے درد دے وچ پاگل ہویاں، قوم دا انتشار میری پریشانی تے غم دا باعث بنیا ہویا ہے، برائے کرم مینوں سچی سچی گل دس دے، اے تو دفینہ کتھوں لے کے آیا ہے، اے روپیہ کتھوں لے کے آیا ہے، اپنا تعارف تے کرانا۔ تملیخہ کہن لگا میں کی دساں، میں کل ایتھوں گیا واں، اج مینوں باپ بھی نظر نہیں پیا آوندا، مینوں میری ماں بھی نظر نہیں پئی آوندی، مینوں میرا کوئی بھرا بھی نظر نہیں پیا آوندا، مینوں میرا کوئی یار بھی نظر نہیں پیا آوندا، مینوں میرا کوئی ساتھی نظر نہیں پیا آوندا، مینوں میرا کوئی سنگی نظر نہیں پیا آوندا۔ بادشاہ سلامت میں تے ویکھ کے حیرانا، نہ پبلک ہو رہی ہے نہ بادشاہ ہو رہا ہے۔ کل جدو میں عیسیٰ دا نام لیندا سا، کل جدو میں توحید دا نام لیندا سا تے سانو مارن دیاں تے قتل دیاں دھمکیاں دتیاں جاندیاں سن۔ اج میں اٹھ کے سویرے آیا ماں تے سارے ملک دے اندر اسلام دا بول بالا ہویا ہے، سارے بت پرست نہیں مینوں خدا پرست نظر پہ ہوندے نے۔
بادشاہ پریشان ہو گیا، کہندا ہے اللہ مینوں گل تے سنا نا، تو کون ہے تے تو کتھے جانا ہے، کتھوں آیا ہے؟ کہندا ہے بادشاہ سلامت میں کی دساں، تو اج دا بادشاہ ہے، میں تینوں دی گل سناواں جدی ملاقات میری کل او دے نال ہوئی سی، جیڑی کل گزر گئی ہے۔ ایتھے ایک بادشاہ سی تیری جگہ تے، جیڑا سانو بتاں دے اگے چکن دا سبق دیندا سی، بتاں نو معبود سمجھن دا درس دیندا سی۔ او سانو کہندا سی جگ پرست بنو، اسی کہندے سا جگ پرست نہیں بننا، رب پرست بننا ہے۔ سمجھ میں نکتا ہے توحید یا تو سکتا ہے، سمجھ میں نکتا ہے توحید آ تو سکتا ہے، تیرے دماغ میں واہ اقبال اللہ تینوں جنت دے، جویں اصحاب کہف والے اٹھے سن نا، کہ انہاں آکھیا بھئی اے او نہیں رہے، آج جے بابا قائد اعظم آ جائے آنا انہیں کوئی نہیں، یہ نہ آکھیا جب مدد باہر جا کے آکھو بٹو صاحب نے پیشین ہوئی کیتی ہے، قائد اعظم آ رہے ہیں، میں مثال دے رہا بل برس بابا قائد اعظم آ رہے، ہاں جی بابا قوم، پوری قوم دا بابا، ایو جہا بابا میں دنیا تو نہیں دیکھنا جڑا ہر وقت جیب وچ رہے۔ مولویاں نو بابے نال پیار، بڑے خوش ہوئے، ساڈے تے گل آوے نا تے بڑے راضی ہوندے ہو۔ وہ کیڑا بندہ جڑا بابے نال محبت نہیں کردا، سارے بابے نال، انہاں بھی آ کے دیکھنا بھی کل اسی فوت ہوئے ہاں تے اج او پاکستان نہیں رہا جڑا اسی دے کے گئے ساں۔ اقبال نے کہنا او پاکستان نہیں رہا جدے میں خواب ویکھ کے گیا سا، میں او پاکستان چاہتا سا جتھے گاؤ ماتا دی نہیں محمد دے رب دی پوجا ہووے۔ اقبال آ کے کہے گا کہ میں اس پاکستان دا خواب نہیں سی ویکھیا جتھے قبراں تے سجدے ہون، جتھے مزاراں تے سجدے ہون، جتھے پیراں دی قبر نو اڈا بنا کے اتے فیم، چرس، تھیٹر، میجک شو، سینما، ہاں جی تے موت دے کھو تے موت دے گوڑے بجن کٹھے ہیں۔ کیا اے تصور سی پاکستان دا؟ بولو کیا قائد اعظم نے اے تعبیر دیتی؟ کیا علامہ اقبال نے اے تصور پیش کیتا سی؟ انہیں تے پہلے ہی کہہ چھڑیا اور مشرکا سمجھ میں نکتا ہے توحید آ تو سکتا ہے، سمجھ میں نکتا ہے توحید آ تو سکتا ہے، تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے، تیرے دماغ میں، تیرے دماغ میں، تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے۔ بادشاہ سلامت جدوں سانو بادشاہ نے آکھیا اینا بتاں دے چڑھاوے دیو، اینا دیاں منتاں منو، اینا دیاں نظراں منو، تے اسی 5-7 رل گئے، اسی ٹرے تے ساڈے نال ایک بے زبان رل گیا، اسی اکٹھے ہو کے کل سبحان اللہ بادشاہ سلامت اسی کل اکٹھے ہو کے سارے غار وچ گئے ہاں، ایک دن ستے جانتے نے حرامی جے سون والا
ستا وا تے مرن والا تیری حاجت روائی نہیں کر سکتا، تیری مشکل کشائی نہیں کر سکتا۔ چلے آ اوتھوں نہ منگ، جنہ جمنا بھی ہے تے مرنا بھی ہے او دے تو منگ۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ باقی رہن والا کون؟ اچھی بولو، باقی رہن والا کون؟ دنیا فانی جے، میرے مصطفیٰ تو بڑا دے کوئی نہیں ہاں، قربان پھر میں ابو بکر تو اچھی انج میرے نبی دے رخ انور تو کپڑا چکیا چکے بوسا دیتا تے زبان چو ایک ہی لفظ کیا، کاش صدیق کے دن ویکھن تو پہلے ہی مر جاندا۔ وہ جدو نبی نے آکھیا کہ میں دنیا تو جانا ہے، سارے صحابہ چپ، صدیق رو رہے۔ ہن سارے صحابہ روندے نے، میں کہ ربا اج صدیق کیوں نہیں رکا؟ آواز آندی ہے جی یہ بھی رون لگ پیا، انہاں نو چپ کون کرائے گا؟ اج رونا نہیں، اج حوصلہ رکھنا ہے، اج تحمل کرنا ہے۔ کہ حضرت صدیق نے نبی دے سرانے کھلو کے آکھیا، او لوگو من کان یعبد محمدا فإن محمدا قد مات۔ صلی اللہ علیہ وسلم لوگو جے تسی نبی دی عبادت کر دے سو تے سمجھ جاؤ کہ حضور فوت ہو چکے نے، آقا دنیا تو تشریف لے جا چکے نے۔ سنو، جیڑا دنیا تو چلا جائے او معبود نہیں ہوندا، معبود او ہوندا الحی القیوم۔ ہاں دسو کی گل بڑی کی ہویا؟ اے بس اسی جا کے سو گئے ہاں، کل ستے ہاں، اے کل اج اٹھے ہاں، میں اٹھ کے شہر آیا، شہر بھی بدل گیا ہے، گلیاں بھی بدل گئی نے، رعایا بھی بدل گئی ہے، بادشاہ سلامت تساں بھی بدل گئے ہو۔ بادشاہ نے نظر آسمان نال اٹھائیاں، ربا اے کوئی اور امتحان ہے؟ آواز آندی ہے نہیں، تیری دعا دا نتیجہ ہے۔ انہاں نو پھڑ تے قیامت دے منکراں دے سامنے لے جا، انہاں نو پکڑ تے منکرین قیامت نو کہو کہ رب دا نشان ویکھو، رب دی دلیل ویکھو۔ بادشاہ سلامت میرے لیے کی آڈر ہے؟ فرمایا ٹھہر جا، اوے وزیرو، اوے پرانے صندوق کھولو۔ پرانے صندوق کھولے تے وچوں ایک تختی برآمد ہوئی، جدے اتے بادشاہ دقیانوس نے تحریر کرایا سی کہ اتنے آدمی فلانی تاریخ نو میری حکومت وچوں روح پوش ہو گئے نے، میں بڑا زور لایا ہے مینوں نہیں ملے۔ اچھا تیرا نام کی ہے؟ تملیخا، تے اوہ نا تختی اتے بھی لکھیا ہویا سی۔ یہی وجہ ہے
کہ انہاں نوں اصحاب کہف بھی کیا جاندا ہے اور اصحاب رقیم بھی کیا جاندا ہے، یعنی کہ جنہاں دے تختیاں تے نام لکھے ہوئے سن بادشاہ ٹائی مار کے رون لگ پیا، یا اللہ تیرا لکھ لکھ شکر ہے تو میریاں پریشانیاں نو دور کر دیتا، میریاں پشیمانیاں نو دور کر دیتا۔ الہ العالمین تیریاں بڑیاں مہربانیاں، اوے تملیخا چل ہن مینوں بھی لے چل۔ اچھا بادشاہ سلامت اسی تے کل ستے ہاں، بادشاہ رو کے کہندا نہیں نہیں تسی کل نہیں جے ستے، تانوں ستیاں نوں 300 سال تے 9 سال ہو چکے نے، تانوں ستیاں نوں تے صدیاں بیت چکیاں نے۔ اللہ اکبر، یا حیو یا قیوم۔ تملیخا با ایک روایت دے مطابق تملیخا بادشاہ نو نال لے کے آیا، جدوں غار تے پہنچے نے تے بادشاہ کہن لگا تسی ایتھے کھڑے ہوو، میں اندر دوسرے صاحباں نو لے آواں۔ دوسرے صاحب آئے نے، پبلک نال بھی ملاقات ہوئی، بادشاہ دے نال بھی ملاقات ہوئی، ساریاں نال ملاقات ہوئی ہے تے ملاقات ہون تو بعد بادشاہ کہن لگا ہن ساڈے لئی کی آڈر ہے؟ کہن لگے اسی ہنے دسنے آ جناب، اسی ذرا اندروں چکر لا دیے۔ او جدو اندر گئے تے اللہ فرماندے نے پہلا میں انہاں تے نیند تاری کیتی سی، پھر میں انہاں تے موت تاری کر دیتی۔ بادشاہ اگاں ہون لگا، لیکن بادشاہ تے دہشت تاری ہو گئی، بادشاہ تے وحشت تاری ہو گئی۔ او اندر چلے گئے، اللہ پاک نے انہاں دی روح نو قبض کر لیا، انہاں تے پھر بعد دے اندر موت واقعہ کر دیتی۔ بادشاہ تے پبلک ساری حیران ہوئی، جڑے قیامت دے منکر سن او اے نشان تے دلیل ویکھ کے صحیح من گئے، عقیدہ انہاں دا درست ہو گیا۔ اللہ پاک ارشاد فرماندے نے کالی کملی والیا میرے محبوب میرے پیغمبر اے جڑے لوگ نے اے تیرے نال گلاں کر دے نے، اے جڑے لوگ نے اے تیرے نال بڑیاں بحثاں کر دے نے، اے جڑے لوگ نے انہاں دے وچوں بعض انج دے ہون گے، بعض انج دے لوگ جڑے کہندے نے سایقولون ثلاثہ، بعض کہندے نے او 3 سن، رابعہم کلبہم تے چوتھا انہاں دا کتا سی، ویقولون خمسۃ سادسہم، بعض کہندے نے او 5 سن تے چھٹا انہاں دا کتا سی، بعض کہندے نے او 7 سن تے 8واں انہاں دا کتا سی۔ میرے پیغمبر تو انہاں نو کہہ دے قل ربی محبوبہ انہاں نو دس کہ اصحاب کہف والے ولی میں آخری نبی اچھی عقیدے دی گل سمجھ، او ولی میں آخری، اونا بھی آکھیا کہ رب بھی جاندے، تم ہی کہہ دے کہ صرف رب بھی جاندے، تاکہ دنیا نو پتہ چلے کہ نہ کوئی نبی جاندا۔ میرے نال نہ لڑ، قرآن دیاں آیتاں نال جھگڑا کر، نبی کہہ رہے اپنے کولوں نہیں کہہ رہا، کل دا اشارہ ہو رہا ہے، کہنا لوکاں نو ربی عالم، او لوکو اللہ ہی جان دے بعدتہم کہ انہاں دی گلتری کنی سی، او کنے سن۔ اللہ اکبر، یا حیو یا قیوم۔ اللہ پاک نے فرمایا انہاں لوکاں ٹکڑ کولوں کم لینا ہے، بھاویں او 4 نے تے 5واں انہاں دا کتا ہے، بھاویں او 6 نے تے 7واں انہاں دا کتا ہے، بھاویں او 7 نے تے 8واں انہاں دا کتا ہے۔ انہاں گلاں نو چھڈ، تو مقصودی گل انہاں نو دس تاکہ انہاں نو پتہ لگے کہ اے امی نے۔ پہلا جمعہ یاد ہے، تمہید یاد ہے،
یہودیاں تے مشرکاں نے رل کے نبی کو سوال کیتا سی فرمایا محبوبہ تو انہاں نو دس دے تو انہاں نو دس دے اگے اللہ پاک نے بڑی وضاحت فرمائی اور مینوں تے انج لگدا ہے کہ جویں اس واقعے دا خلاصہ ہی اس آیت وچ آ گیا فرمایا قل اللہ عالم بما لبثوا میرے پیغمبر کہہ دینا لوکاں نو اللہ ہی جاندا ہے او کنا چر ستے رہے نے اے بھی اللہ جاندا ہے کہ کنا چر ستے رہے نے اے بھی اللہ جاندا ہے انہاں دی صحیح گنتی کنی سی کیوں جاندا ہے کہ لہو غیب السماوات اس واسطے کہ آسمانہ دے غیب بھی صرف اللہ جان دے والارضی تے زمین دے غیب بھی صرف بولو اچھی بولو رب نے کیا تھا کہ دنیا نو پتا چل جائے غیب نہ کوئی ولی جان دے نہ کوئی امام جان دے نہ کوئی نبی جان دے میرے پیغمبر تو ہے نبی تے تو کھلو کے اعلان کر لاہو غیب السماوات والارض اوے لوکو اے غیب دیاں گلاں تے خبراں نے اللہ جان دے زمین والا جان دے آسماناں تے زمیناں دے غیب اوہی جان دے اور کوئی نہیں جاندا اللہ اکبر یا حی یا قیوم فرمایا میرے محبوب انہاں نو دس دے کہ میں غیب نہیں جاندا غیب تے اللہ جان دے میں اونا بیان کرنا وا اللہ دس دا جاندا اے میں بیان کردا جانا وا آخر دعوانا ان الحمدللہ